آخری دو شعر میں پہلی باری جسارت کرنی ہے پڑھن دی تے پہلی باری پڑھنا پیا نہ میں یاد ہے یہ شعر وہ سنے جو چاہتا ہے کہ میری جب اخیر ہو تو سامنے مصطفیٰ کا ویر ہو. ہاں بس دو شعر میں نے یہ پہلی دفعہ پڑھنے ہیں اور آپ کو پورا سال ترسانا ہے وہ تڑپانا ہے اور آپ کو دیکھنا کہ عشق کیسا ہوتا ہے. محمد نو حق دا ولی یاد آیا محمد نو حق دا ولی یاد آیا صدا اوکھے ویلے علی یاد آیا محمد نو حق دا ولی یاد آیا صدا اوکھے ویلے ہاتھ اٹھاوے جنہوں علی یاد آیا ہے صدا اوکھے ویلے علی یاد آیا محمد نو حق دا ولی یاد آیا محمد میں دو وعدہ کیتا تھا ملی نہ انگوٹھی جدوں وچ رکھو دے پتہ نہیں کون سندا پیا کون ملی نہ انگوٹھی جدوں وچ رکھو دے ملی نہ انگوٹھی جدوں رکھو دے سوالی نو سیبے تلی یاد آیا سوالی نو سیبے تلی یاد آیا ملی نہ انگوٹھی جدوں وچ رکھو دے ملی نہ انگوٹھی جدوں وچ رکھو دے سوالی نو سہبے تلی یاد جنہوں سمجھ آئیے انہوں قسم یاد چکے جنہوں سمجھ نہیں نہ چکے سوالی نو سہبے تلی یاد آیا شریف جدوں دینو سینے جدوں دینو سینے جدوں دینو سینے جدوں دینو سینے نہ لایا کسے نے جدوں دینو سینے نہ لایا کسے نے ادوں دینو شیرے جلی یاد آیا ادوں دینو شیرے جلی یاد آیا جدوں دینو سینے نہ لایا کسے نے جدوں دینو سینے نہ لایا کسے نے ادوں دینو شیرے جلی یاد آیا محمد نو حق دا ولی یاد آیا جدوں کا سہاک نہ بھریا کسے نے جدوں کا سہاک نہ بھریا کسے نے ادوں نجف دا سخی یاد آیا ادوں نجف دا جنہوں جنہوں آیا ہے ادوں نجف دا جدوں کا سہاک نہ بھریا کسے نے جدوں کا سہاک نہ بھریا کسے نے ادوں نجف دا
سخی یاد آ